البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا والی مدینے دی گلی چ جا رہے، چھوٹے چھوٹے بچے پہ کھیل دینے، او بچے جنہ دا نبی نہ پیارے، نبی دا مدینے دے بچیاں نال پیار، ایک بچے نو چکے میرے نبی نے سینے نال لگا لیا، میرے آقا نے بچے دا متھا چومیا، رخسار چومے، لب چومے، سارے بچے حیران نے، عرض کیتی کملی والیا اینے بچے کھیل دینے، اس بچے نال لینا پیار کیوں کر دے ہو؟ میرے آقا نے فرمایا صحابہ گوار آج نہ محمد نے اونی دیر جنت نہیں جانا جب تک اس بچے یہ ماپیاں دا پادو پکڑ کے جنت نہ لے جاواں۔ عرض کی کملی والے بچے دا کمال کی ہے، میرے آقا نے فرمایا میں ایک دن مدینے دی گلی چ جا رہا ہوں، میرے اگے بچہ جا رہا ہوں، اس بچے دے اگے میرا حسین جا رہا ہوں، حسین نو نہیں پتا ہے بچہ میرے پیچھے آ رہا ہوں، اینو نہیں پتا ہے دے پیچھے میں جا رہا ہوں۔ میرے آقا فرمایا میں دیکھیا کتھے جتے میرا قدم حسین رکھدا ہے، اے بچہ اوتھے اوتھے میرے حسین دے قدم چومدا ہے، اے دے نال پیار کر کے آنے والی امت نو دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے انہوں محمد دی گودی وچ جگہ مل جاندی۔ کیوں نہ پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا، اے تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا۔ پڑھ دے پڑھ دے کوئی نہیں تو سی بچے بیٹھے نے دیپال پر تو آئے جی میں گنا لگا کیڑے کڑا کتوں آیا قافلے میری نظر چڑھے، کوئی شیخو پورے کوئی مانا والا، کوئی شاکور تو آیا، فصل آباد تک اب تشریف لے آئے، نہ میں روند کدے ماریا تو نہ میں مارن دیتا گھر، میرے گلے دی کیفیت میرے وجود دی کیفیت ویکھو کہ میرے شدید بخار بھی، مگر میرا دل کردا کہ تساں ذوق نہ لائیو میں تانوں تیرے حسین تک جاواں، ساڈی حاضری اوتھے لگ جاوے، نہ پڑھو مرضی تہاڈی ہے۔ یہ روایت میں اس واسطے سنائی ہے کہ حضور اودے نال پیار کردے نے جڑا حسین نال پیار کردا ہے۔ یہ میں بات اگے جا کے اپنے عنوان دے مطابق تانوں عرض کرنی ہے کہ صحابہ کیوں پیار کردے سن۔ صحابہ سن بڑے عاشق، تے عاشق ہوندا بڑا کملات دیوانہ۔ او ظہوری مرحوم نے آکھیا سی عشق دے چلے ہی نمبر لے گئے، عشق دے چلے ہی نمبر لے گئے، عقل منداں ایویں ہی عمراں گالیاں، عشق والے جھلے ہو جاندے، پر صحابہ ہیں عاشق پر ہیں بڑے سیانے، وہ جھلے تے دیوانے نہیں سن، عاشق بھی سن تے سیانے بھی سن۔ انہوں نے عشق دا شارٹ کٹ ماریا، کیوں؟ انہاں نوں پتہ سی اللہ اونج راضی کیویں محمد راضی، تے محمد اونج راضی کیویں حسین راضی۔ انہاں سوچیا سی اللہ وال ڈائریکٹ نہیں جاندے سی، حسین راضی کر لینے ہاں، ایدا نانا راضی ہو جائے گا، نانا راضی ہو گیا تو محمد خدا آپ راضی ہو جاوے گا۔ تو سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا۔ سارے جگ بھی بولو، رانے بھی بولو، چڑمے چٹھے بھی بولو، کہ دس دیو ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، ہمارا حسین ہے،
ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے. ایک ہندو شاعر کہتا ہے اے ابن علی کر تو یہاں ہند میں آتا ہوں بھگوان سمجھ کے تیری پوجا کرتے. ہر قوم کہہ رہی ہے ہمارا. دیوالی نے فرمایا جب قیامت کا دیہڑا آئے گا جنتی جنت جی چلے جان گے دوزخی دوزخ جی چلے جان گے. اچانک دوزخ ساری اٹھاوے گی دوزخ جنت ول وے کے آکھے گی نہیں جنت آئے گی نہیں دس تیرے پلے کی ہے. لاہور والے پلے کو جی ہوئے گلاں آ جاندیاں نے. جنت دوزخ نے آکھے گی دس تیرے پلے کی ہے تے دوزخ آکھے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے اج فرعون میرے کول اج نمرود میرے کول اج شداد میرے کول اج حماون میرے کول جنہاں دے خزانے دیاں چابیاں 70 اونٹ چکدے رہے نے او بڑے بڑے بادشاہ میرے کول نے. اچانک جنت اپنا چہرہ لٹکا لوے گی. اللہ فرمائے گا جنت تو بھی دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے. حسن میرے کول حسین میرے. اسی نماز پڑھ کے رب تو جنت مانگنے اسی روزہ رکھ کے حج کر کے زکات دے کے رب کعبہ دی قسم ہے شاہ جی میں کعبے دے پردے پھڑ کے لوگوں نے رو رو کے رب تو جنت منگدا ویکھے. اسی تے کعبے جا کے بھی رب تو جنت مانگنے او کیڑا سونا ہوے گا او جڑے کول رب جنت اللہ کول حسین مانگ دیے. میں کتاب وچ پڑھیا حضور نے فرمایا قیامت میں جنت آکھے گی یا اللہ تو میرے نال ایک وعدہ کیتا سی. اللہ فرمائے گا کیڑا تے جنت آکھے گی یا اللہ تو میرے نال وعدہ کیتا سی تو مینوں 2 ستوناں نال سجاویں گا تے او ستون میرے وچ رکھ مینوں سجا. اللہ فرمائے گا نہیں جنت میں تینوں حسن حسین نہیں دتے. پتہ لگ گیا اسی رب تو جنت مانگنے جنت رب تو حسین مانگ دیے. تو مل کے سارے کہیے ہر قوم کہہ رہی ہے ہمارا. جڑا حسینی ہے بولے ہر قوم کہہ رہی ہے ہمارا. ہمارا ہمارا فضا گونج اٹھے ہمارا. او یزیدیہ ظالمہ سنو یزیدہ ویخ محمد امت کریہ ہمارا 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 اسی حسینیہ ہمارا حسین گرامی قدر ہمارا حسین ہے. آج جڑا نعرہ نا ہمارا حسین ہے تیرا میرا ہی نہیں. صحابہ نے شاٹ کر عشق دا ماریا انہاں نبی دی آل نہ پیار کیتا کہ انہاں نو پتہ سی کملی والا اونج راضی ہے جویں حسین دی تے نبی دی آل راضی ہے. گرامی قدر حضرات حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ علیہ سے دو شہادتیں فرماندے میں گل ابو بکر تو شروع کراں. سنیا دے اجتماع تو لطف دی بات سناواں علماء نو تے پتہ ہے نا علماء تو میں دعا لینی ہے شاہ صاحب تو دعا لینی ہے تو تواڈے کول میں داد لینی. کسی نے حضرت ابو بکر صدیق کو پوچھا کہ حضور نو سب تو زیادہ دنیا چ کدے نال پیار سی. توجہ حضرت صدیق اکبر تو کسی پوچھا کہ حضور نو سب تو زیادہ دنیا چ کدے نال پیار سی مرداں وچوں تے آپ نے فرمایا علی نال. آخیا جی عورتوں وچوں فرمایا علی دی بیوی فاطمہ نال. صدیق تو پوچھا گیا مرداں چ حضور نو کدے نال پیارے فرمایا علی نال تے عورتاں چ فاطمہ نال. تے حضرت مولا علی تو کسے پوچھا حضور نو مرداں چ سب تو زیادہ کدے نال پیار سی تے فرمایا ابو بکر نال. تے آخیا جی عورتاں وچوں فرمایا ابو بکر دی بیٹی عائشہ صدیقہ نال. کہ سب پیار ہے انہاں دا او انہاں دیاں شاناں سنا رہے نے او انہاں دیاں شاناں سنا رہے نے.
کملی والے آقا علیہ السلام نے ایک دن سیدہ زہرا پاک دے گھر رہے تھے، مولا علی تے سیدہ دو میں کٹھے بیٹھے تے مسکرا رہے. اللہ ہمیشہ حسد ہی رکھے نہ. میرے قریب بیٹی دے گھر بندہ جاوے نا باپ تے بیٹی تے او دا شوہر ہسدے مسکراندے نظر آون، بیڑا وسدا نظر آوے، باپ دا دل وڈا ہو جاندا. کیوں جی؟ باپ خوش ہوندے نے، شکر میری بیٹی اپنے گھر وچ خوش ہے. میرے آقا کے نا تو دونوں دے درمیان بیٹھ گئے. حضور نے فرمایا اللہ کو حسد ہی رکھے، پر ذرا مینوں بھی دسو کیوں پہ حسد ہو. مولا علی جٹ بٹ بولے تے عرض کر رہے یا رسول اللہ جب میرے تے فاطمہ تے گل یہ ہو رہی سی، میں کہہ رہا سا کہ حضور سب تو پوری کائنات چ بہتا میرے نال پیار کر دینا، تے زہرا فرما رہی نے کہ نہیں حضور سب تو بہتا میرے نال پیار کر دینا. یہ بحث ہو رہی سارے درمیان کہ یا رسول اللہ تسا بھی آگے ہوں، یا رسول اللہ فیصلہ تسی آپ ہی فرما دیو. میرے آقا دا ہن فیصلہ سنا دے. میں چگیا محمد بخش والے جو آخو سبحان اللہ. میرے آقا نے فرمایا علی اللہ دا نبی ساری کائنات وچ سب تو زیادہ تیرے نال پیار کردا ہے. تے بیٹی نو فرمایا بیٹی تیرا باپ پوری کائنات سب تو بہت تیرے نال پیار کردا ہے. فرمایا رب دا نبی علی نال پیار کردا ہے تے فاطمہ دا بابا فاطمہ نال پیار کردا ہے. میرے نبی دونوں دا دل نہیں توڑیا. صحابہ کی بار نو پتا سی کہ اے نبی کریم علیہ السلام دے دل دے ٹکڑے نے. صحابہ ہن انہاں نال پیار کر دے. حضرت ابوبکر صدیق تے مولا علی رضی اللہ تعالی عنہما دوویں مسجد نبی جو عصر دی نماز پڑھ کے اکٹھے نکلے. مسجد نبی دے باہر ایک کھلا جا میدان سی، سارے مدینے دے بچے کھیڑ دے سن. انہاں بچے چ امام حسن پہ کھیڑ دے. او کڈے چنگے بچے ہو جنہاں دا یار حسن ہوے، جنہاں دا یار حسین ہوے. بچے امام حسن حسین نہ کھیل رہے. ہن مولا علی فرماتے نے کہ سر دے بالاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا، تے ناف تو لے کے پیراں دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا. امام حسن دی صورت اینی حضور نال ملتی سی کہ آپ جدو دستار بن کے تے ماں فاطمہ دے حجرے چوں باہر نکلدے سن نا تے ویکھن والے نو انج لگدا سی جویں مکے دیاں پہاڑیاں چوں آمنہ دا چن پیا چڑھدا ہے. شبیہ مصطفیٰ صورت ملدی نبی نال. بچپن امام حسن دا صدیق اکبر مولا علی نال نماز پڑھ کے باہر آئے نا، امام حسن نو چک کے سینے نال لگا کے تے متھا صدیق اکبر نے چومیا تے چوم کے فرماندے نے علی ایک گل کرنا غصہ نہ کری. تے مولا علی فرماندے نے حضور فرماؤ نا. تے حضرت صدیق اکبر فرمان لگے علی او جو حسن پتر تیرا ہے تے تیرے تے تھوڑا لگدا ہی تے نبی تے بہتا لگدا ہے. انہاں دا نبی دی آل نال پیار ویکھو. آ جڑے رولا پاندے نا اج اندروں باہروں کالے، جڑے یہ ثابت کرن دی کوشش کردے نے کہ نبی دی آل تے نبی دے صحابہ چ بڑیاں دشمنیاں سن، بڑیاں جنگاں ہوئیاں. اگر میں دی وضاحت دیواں کہ جنگاں کیویں ہوئیاں تے کیوں ہوئیاں. حضرت مولا علی تو کسے پوچھا سی کہ حضرت ابوبکر تے عمر فاروق دا دور تے بڑا آسانی نہ گزریا، تہاڈے دور وچ آ کے بڑے فتنے پھیل گئے نے. تے مولا علی نے فرمایا ابوبکر تے عمر نے مشورے میں دیندا ہوندا سا، مینوں مشورے تہاڈے ورگے لوگ دیندے. یہ جنگاں انہاں دے کمال سی جنہاں مشورے دتے سن. یہ جڑے قریبی مشاورت نواز شریف نو مشورے دین والے دا پتہ لگ گیا تانوں پرسوں چوتھا. انہاں ظالماں نو مشورے دے کے پاکستان وچ ختم نبوت دے قانون تے ڈاکا ماریا. گرامی قدر حضرات، میں اس پاسے نہیں جانا چاہتا. مشاورت دین والیاں یہ جنگاں بھی کروا لیاں، بعد رولے بھی پا دیتے کہ نبی دی آل تے نبی دی اہل بیت وچ جنگاں ہوئیاں تے دشمنیاں سن. آ میں تینوں انہاں دے پیار سناواں. اے تاں حسن حسین نے نا کولین والی دی جڑے ویلے بیٹی دی شادی دا ویلا آیا. میں لمبی گل نہیں کر دی. حضرت ابوبکر دی عمر فاروق مدینے دی مسجد نبی چ بیٹھے نے، کہن لگے یار سارے مدینے والیاں دے وچوں اسی دوویں معتبر ہاں. میں بھی نبی دی بیٹی دا رشتہ پوچھیا، کملی والے مینوں بھی جواب نہیں دیتا. عمر نے بھی نبی دی بیٹی فاطمہ دا رشتہ پوچھیا، نبی نے جواب نہیں دیتا. ابوبکر فرمان لگے مینوں انج لگدا ہے علی نبی دی بیٹی دا رشتہ نہیں پوچھ دے کیونکہ علی بڑا غریب ہے، پر مینوں انج لگدا ہے او غریبی دی وجہ تو نہیں پوچھدا تے نبی پہ اڈیک دے نے کدوں علی پوچھے کدوں رشتہ دے.
جدو نبی ویکھدے نے علی پوچھے میں رشتہ دے دیواں تمہیں یار ٹرے ٹرے مولا علی دے گھر آئے پتہ لگیا مولا علی اونٹ چارن گئے تمہیں یار ٹرے ٹرے چراگاہ دے اندر آئے مولا علی نو فرمان لگے علی تم بھی جوان نبی دی بیٹی بھی جوان ہے علی بیٹی دا رشتہ کیوں نہیں پوچھ لیندا ہوں مولا علی دی آنکھاں کی اتھرو آ گئے پھر ہو کے فرماتے نے اونجتے میرے یار پر اج میرا پردہ کھول دیتا جے میرے دل وچ چلکنی تمنا ہے نہ نبی دی بیٹی دا رشتہ پوچھ لواں پر کی کراں بڑا غریب ہاں او اسلام دی شہزادی ہے میں بڑا غریب ہاں تو یاراں نے حوصلہ بڑھایا تے آکھیا جا ایک بار رشتہ پوچھتے صحیح انج لگدا ہے نبی تیریاں اڈیکاں پیا کردا ہے نوجوانوں پتہ لگیا کہ دشمن ہوندے ہیں تے دشمن شادیاں دے مشورے نہیں دیندے او سکے یار ہیں او تا جگری یار ہیں علی نو مشورہ دے دے جاؤ نبی دی بیٹی دا رشتہ پوچھ لے مولا علی ٹرے ٹرے نبی دی بارگاہ چ آئے اکھاں وچ اتھرو نے میرے آقا ویکھ کے فرمایا ذرا قریب آ علی نیڑے آئے میرے نبی نے اپنے ہاتھاں چ چہرہ لیا فرمایا علی رونا کیوں ہے علی دیاں چیخاں نکل گئیاں عرض کی ماں جاؤ دے نانا والیا دساں تے انہوں جنوں پتا کوئی نہیں میرے آقا نے پھڑ کے سینے نہ لگایا فرمایا علی میں نوئی دل لگ رہا ہے اپنے تے فاطمہ دے رشتے کی الجھیا ہیں مولا علی رو کے عرض کی بڑا غریب آؤ کملی والے آؤ یہ رشتے پوچھن والے کم یا ماما کر دیا ہیں یا باپ کر دیں میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میرے آقا سینے نہ لگایا فرمایا علی رونا تو تے ہن رشتہ پوچھنا ہے تیرے تو پہلے جبریل آئے تے آ کے عرض کی سونیا اللہ کہندا ہے فاطمہ تے علی دا نکاح اسا ہر جا تے کر دیتا ہے